السلام علیکم۔ افطاری the time ہون آلا۔ اج دی ویڈیو تسیں اوکھے سوکھے پوری دیکھ لیو۔ تھوڑی جیہی ترتیب خراب ہو گئی میرے کولوں، وی اوہ کلپ جوڑن لگیاں اگے پچھے ہو گئے۔ احاطہ تسیں میرے پچھے دیکھ رہے آ، ایہہ میں بنایا۔ ایہہ کداں کداں بنایا، اوہ سارے کلپ وچ آ جان گے، ہور وی گلاں باتاں وچ ہے۔ تے وچوں مینوں تاپ چڑھیا رہیا دو کو دن۔ ہر بندہ ای ایتھے بیمار ہویا۔ موسم آ کچا پکا آبو جیہا، بدل رہیا موسم، تاں اوہ ہر بندہ بیمار ہو رہیا۔ ایہہ سمجھ لو وی پچھلے 8 دن دا ولاگ آ جیہڑا تسیں ہن دیکھن لگے۔ اوہ سارا اکٹھا کر کے میں اکو چ بنا کے پا تا۔ تے ایتکی تسیں دیکھ لو جداں وی اوکھے سوکھے۔ گانہہ توں میں نہیں ایداں کردا، گانہہ توں میں فیر کوئی حساب کتاب رکھوں گا، سدھا پدھرا کر کے بناؤں گا۔ چلو جی، دیکھو، شروع کرو۔ السلام علیکم جی۔ اسیں اپنا احاطہ کھلا کر رہے ڈنگراں دا تے تہانوں تھوڑی تفصیل دس دیواں۔ واہوا دن ہو گئے دسیا نہیں، کم گانہہ ٹر پیا۔ اک تاں اسیں آہ پلر لیاندے آ، 7 فٹ آ، ایہہ ایداں پانے آ ہوا ہوا واسطے، گرمیاں واسطے احاطہ۔ ایدھر نوں آ کے تھوڑی جیہی کھرلی دکھا دیو۔ تے آہ کھرلی بنائی آ اسیں 70 فٹ لمبی۔ کھرلی دکھاؤ۔ کھرلی دیاں دو کندھاں بنائیاں، اس پاسے تے اس پاسے، تے اٹاں بہت لا تیاں کیونکہ ہیٹھلے پاسوں چکی تاں، تے ہن آہ مٹی نال بھری آ اتے، ہن کھرلی بناواں گے۔ اصل دے وچ اسیں اس بوہڑ نوں ویچ لیا وی گرمیاں دے وچ نا ڈنگراں دے بہن بوہن نوں چھاں واسطے۔ اوہ ایتکی نمباں نوں، کیکراں نوں تھوڑی جیہی، جس ٹائم اوہ ٹھنڈ سی نا، سیالا سی، اوہدے چ پہلاں تاں 15-20 دن سموگ، فوگ، دھند ایہہ پیندی رہی۔ فیر یکا دم 8-10 دن اتوں ککر پے گیا، برف پے گئی تڑکے تڑکے، اینا اینا موٹے ککر دی تہہ سی۔ اوہدی وجہ توں نا ٹاہلیاں، کیکراں تے نمباں ایہہ سک گئیاں۔ ہن اس ٹائم نماں وی ساریاں سکیاں پئیاں، اللہ جانے اوہ دوبارہ پھٹدیاں کہ نہیں پھٹدیاں، ہجے تک ہریاں نہیں ہوئیاں۔ تاں واسطے فیر چھاں دے بڑا مسئلہ سی۔ جے اونج برانڈا برونڈا پائیے تے اوہ ڈنگراں نوں اوہ گرمی کردا۔ ایداں دی کھلی ہوا چ ای بہہ سکدے آں۔ ہن اس پاسوں تاں اسیں کھرلی بنا لئی، آہ کندھ اسیں ہوادار چھڈاں گے، اپرلی کندھ وی اسیں ہوادار چھڈاں گے، پورا حساب لاواں گے۔ تے باقی اوہ تہانوں دکھایا مٹی مٹی ڈگدی۔ اسیں تہانوں، نکے نکے بال کھیڈ رہے آ نویں کھرلی دے چاء دے وچ، تے اوہ تہانوں وکھانے آں کھیڈدے۔ لے، اودھر چلیے، کی کر رہے؟ کاہدی تڑائی کر رہے؟ تیرا روزہ؟ چل نالے ٹائم لنگھ جو روزے دا، ہے۔ آ جا، چلو آ جاؤ جی۔ اسیں دکھانے آں، ساڈی بکری سوئی آ، دوآ دن اج، تے اوہ نکے نکے چھیلے تہانوں دکھانے۔ آہ ساڈی جی بکری سوئی آ، تے ایہنے، اک بکری نے تن لیلے دتے، دو لیلیاں، اک لیلا، دو کڑیاں، اک منڈا۔ شام the time آ جی، بچے اس ٹائم نس بھج رہے، اپنیاں موجاں مستیاں کر رہے آ۔ اک ساڈی کڑی نے روزہ توڑ لیا۔ کی کیتا اوہنے؟ کی کھادا؟ چول۔ چول کھا لئے جی اوہنے۔ چول پکے سیگے تے اوہنے مونہہ بھیڑا جیہا کیتا، اوہدی ماں نے اوہنوں چول دے۔ اوہ جیہڑی کڑی نے روزہ توڑیا، اوہنوں تے بلا۔ میں وی آنا اوہنوں۔ باجی، باجی۔ فاطمہ، ارے آ۔ ہاں جی۔ ہاں جی، اوہ کیہڑی کڑی اے جیہنے روزہ توڑیا؟ ہاں جی، کڑی کیویں توڑیا، کی کھادا توں؟ ہیں؟ کی کھایا؟ چاول۔ چاول کھائے؟ ہاں جی۔ اوہ کی بھکھ لگ گئی سی واہوا؟ ہیں؟ اوہ وچاری نے مونہہ بھیڑا کیتا نا جدوں چول دیکھے، اوہدی ماں نے اوہنوں چول دے دتے۔ کوئی حال نہیں۔ آہ تھوڑا جیہا ٹائم رہ گیا سی، اوہ دیکھو سورج ڈبن آلا۔ ادھا گھنٹہ، کنا کو ٹائم رہ گیا؟ ادھا گھنٹہ رہ گیا ہن۔ ہاں، ادھا گھنٹہ رہ گیا۔ تے بچے کھیڈدے پئے، ہاں۔ آہ کڑی نوں مونہہ ایداں کرائیں کالے کپڑیاں آلی۔ چلو جی، چلو جی، ساڈا اج دا ولاگ ختم ہویا۔ اوہ کر دیو ایداں، ٹاٹا کر دیو۔ اوہ جیہنے روزہ توڑیا اوہنوں وی کیہا کرے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایتھے بہہ جاں جی؟ بڑی خوشی نال۔ اچھا، کی گل بابا، اج ڈھلا ڈھلا جیہا، کی گل؟ مینوں اج بخار ہو گیا۔ اچھا۔ تے ہویا بہت گھنا۔ اچھا۔ ہاں جی۔ روزہ نہیں رکھیا سی؟ نہیں، روزہ کوئی نہیں رکھیا۔ ہاں۔ ہے مینوں رات دا نکا نکا تے 8-9 وجے تے مینوں اتنا کو ہویا نا بخار بھئی مینوں اک تاں پالا لگی گیا۔ اوہ پچھوں وچ تاں نہیں آ؟ اچھا۔ اک تاں پالا لگی گیا دوپہری دھپ وچ۔ ہاں، ہاں۔ دوآ میری اکھیں نوں بند ہو گئی، میرے توں دسے شے کائی نہ۔ اخیر میں تاں مسے رڑے کیتے۔ اوہو۔ میں مڑ کتے وی نہیں، اوہ گھر دی نوں سدیا، میں آکھیا اتھے کمال مول دی کار، میتھوں نہیں اج ہوندی۔ نہیں، ہتھ وکھایا توں ڈاکٹر؟ کتنی واری وکھایا، ٹیکے کرائے نے، دوائیاں لئیاں۔ کی دسدا ڈاکٹر؟ پر ٹھیک ہو جاسیں، ٹھیک ہو جاسیں۔ حالانکہ راتی میں پنجاں گولیاں دی خوراک لئی۔ اوہو، کنے دی آئی؟ اوہ آئی 30 روپیاں دی۔ بولے۔ روز 5 روپے ودھائی کھڑے نے خوراک دے۔ آہو، اگے 20 دی سی۔ ہاں۔ تے ایہہ 20 توں 25 دی ہو گئی، ہن 30 لینا۔ گل کر۔ ہاں۔ تے آنڈا اونڈا کھادا سی نال؟ نہیں، انڈا نہیں کھادا۔ دوائی لئی تے لئی سیں واری۔ تینوں کی لگدا بھئی اصل گل کی ہے؟ ایہہ اصل گل ایہہ بھئی مینوں بخار ہوندا ہے کئیاں سالاں توں پچھے۔ اچھا۔ تے جدوں ہو جاوے، مڑ مہینہ مہینہ میریاں کڈھ رگڑاں دیندا۔ اوہ گل میں تہانوں ایہہ دس رہیا سی بھئی اوہ روڑی چکی، آن دے ایہنوں، ایہدے چ کی ہے؟ توں آن دے، کر توں اپنا کم تاں کرنا اوہنے۔ آ جا بابا، کر توں کم۔ اوہ روڑی اوتھوں چکی، گل میں ایہی کر رہیا سی، توں گل ہی بھلا دینا۔ روڑی چکی سی اوتھوں تے اوہ ٹویا پے گیا۔ 10-15 مرلیاں دے وچ روڑی کھلری سی تے اوہ چکا کے اسیں اک مرلے چ اکٹھی کرا تی۔ ہن اوہ ٹویا پور کے جیہڑی احاطہ میں اس پاسے بنایا تے ادھروں سڑک بنا۔ تسیں تاں کہو گے بھئی سانوں کیوں دسدا؟ ایہہ وی گل اوہناں دی ٹھیک ہے۔ اوہناں نوں کی لگے، میں جو مرضی کراں۔ تے بند کر لئی۔ اوئے نیانیاں نوں پراں کر دے، لے جا پراں ایہناں نوں۔ السلام علیکم جی۔ تسیں دیکھ رہے آ بھئی ٹرالی تے ٹرالی چڑھی ہے، اودھروں وی ٹرالی دکھان دی۔ اوہ چاہ آ گئی، پٹھان نہیں آ۔ اوہ ایتھے رکھ لیا، آ گیا، ایتھے رکھ دے۔ اوہ ٹریکٹر لین گیا دو۔ اچھا جی، تسیں دیکھ رہے آ بھئی ٹرالی تے ٹرالی چڑھی آ، ترقیاتی کم ہو رہے آ۔ ایہہ سرکاری طور تے نہیں ہو رہے، ایہہ اسیں اپنے پلیوں کرا رہے آں۔ کل اک جھوٹی ویچی سی، ایہہ 1,44,000 دی۔ میں کہیا اوہ خرچ دئیے، پئے پیسیاں دا ڈر ہی رہندا۔ تے اسیں اک تاں احاطہ کھلا کر رہے آں، اوہ تہانوں کل وی دسیا سی۔ تے ایتھے کل، اوراں نوں آ، ساڈے آلی پئی سیگی ریہہ ڈنگراں دے، آہ گوہا۔ اوہ ایویں 10 مرلیاں دے وچ کھلریا ہویا سی، جگہ اوہنے بہتی ملی ہوئی سی۔ تے ہن لوک ڈنگراں نوں جداں اسیں پہلاں پرانی دیسی طریقے نال رکھے سی، ہن تھوڑا تھوڑا اسیں ایڈوانس ہوندے آں، اسیں ایڈوانس ہو رہے آں گانہہ گانہہ۔ ٹرالی وی آ رہی ہے۔ تے اوہ اک مرلے دے وچ اسیں اکٹھی کرتی، دکھدی ہے روڑی؟ اک مرلے دے وچ اسیں روڑی اکٹھی کرتی تے روڑی جتھوں چکی سیگی، اوتھے راہ بنانا سی، اوہ اسیں راہ بنا رہے آں۔ وعلیکم السلام۔ ایہہ مینوں جاندا، میں کہندا۔ ہاں۔ اسیں ایتھے ہن راہ بنا رہے آں، کراہ آ گیا۔ اوہ چاہ آ گئی تیری۔ ایہہ پٹھان قوم آ جی، بہت محنتی قوم آ۔ ایہناں دے نکے نکے نیانے وی ٹریکٹر ٹرالیاں لئی پھردے آ تے ٹرالی اوہنے بیک کرنی آ تے اوہ اپنے اتے نہ چڑھا دے، پچھاں ہو جا توں۔ اوئے، ایداں کر دے، ایداں کر دے۔ ایہہ 480 ٹریکٹر آ فیئٹ، ایہناں چ ایڈی جان جون نہیں ہوندی۔ ایہدے نالوں تاں 640 تکڑا، وڈا میسی 385 اوہ تکڑا۔ لے ہن ایہہ خالی ٹرالی پھسا کے کھڑ گیا۔ ہے یار، بے عزتی کران والی گل۔ ایہہ خالی ہو گئی ٹرالی؟ اچھا، ادھی کو وچ ہے مٹی، ایویں خالی تاں نہیں پھسدی۔ ایڈا وی ماڑا نہیں 480۔ ہیں، چلو پچھوں دکھا۔ ٹوچن پاؤ گا ایہہ تاں۔ ہے کوئی حال یار، مٹی دکھا کے آئیں کنی کو آ وچ۔ اوہ روڑی والی تھاں سی تے ٹائر بہہ گیا۔ یار، اوہ جگہ پولی سی، روڑی چکی آ نا، ہیٹھاں بہہ گیا ٹائر۔ اوہ وچارے دا قصور کوئی نہیں، ٹریکٹر دا وی قصور کوئی نہیں۔ پر یار فیر وی ٹریکٹر، ایہدے 480 دے ٹائر آ چھوٹے پچھلے، ایڈے ایڈے ٹائر آ، اوہناں نے کی زور لانا؟ بلکہ تہانوں دکھانا ٹائر میں۔ آہ تاں ایہدا پچھلا ٹائر آ، ایہدے نالوں میں کہندا ٹرالی دا وڈا ہووے بھاویں۔ پھسا کے کھڑ گیا۔ میں لاواں زور اک واری؟ او کھلو جا، میں کڈھ دینا سی ہن جی۔ آ بند ہو گیا ایہہ۔ بھاویں دھکا سٹارٹ ہووے استاد، پنگا لے بیٹھا۔ چل۔ اوہناں نوں پتہ ای نہیں نکلیا میرے کولوں۔ نہیں، ٹریکٹر دا بابا قصور آ، میرا نہیں قصور۔ اک زور لوا یار۔ او لوا زور۔ ٹرالی دا اک ٹائر بہہ گیا، اک پاسا بہہ گیا، اوہی ٹائر ٹریکٹر دا بہہ گیا۔ ایہہ 480 نا، میں تہانوں دل دی گل دساں، ایہہ 480 دا کھاتہ ای کوئی نہیں۔ چل اودھر نوں چل، مگر چل۔ آ چلدا، چلدا۔ لے، اینی کو مٹی آ۔ او ایہہ نا ٹریکٹر والا کھاتہ 480، یار، مینوں نہیں سمجھ آندی ایہہ ایجاد کیوں کیتا ایہناں نے۔ ایہدے نالوں نا وڈا جیہڑا وڈا فیئٹ آ نا، جیہنوں 640 کہندے آ، اوہدے ٹائر وڈے آ، یا وڈا میسی، اوہدے ٹائر وڈے آ۔ ایہناں دو ٹریکٹراں توں علاوہ ہور ٹریکٹر ایتھے ہے کیہڑا؟ کوئی نواں آیا؟ دبنگ دبنگا کوئی کہندے آیا دبنگ۔ روسی پسند آ سانوں تاں۔ روسی اونج سوہنا لگدا، روسی وی کیا بات آ روسی دی۔ بلاروس روسی بڑے ٹریکٹر آ اوہ، پر اپنے ایتھے علاقے چ لاہن لگیا کہ دسو جی ہن۔ جیک لوا، جیک لوائے دا کوئی فائدہ ہے کہ؟ اوہ ویڈیو دیکھ کے بڑے خوش ہوئے سی پٹھان وی ویڈیو بن رہی ساڈی، تے اوہ کم ای سارا گلاقند ہو گیا۔ ویڈیو چ ای بے عزتی جیہی ہو گئی۔ لو جی، خالی ٹرالی کڈھی ایہنے، دو ٹریکٹر۔ اوہ اینا کو ٹائر بیٹھا سی۔ گلی آ ساڈے کول۔ او یار، گلی وی ہووے فیر ٹرالی پھس جاندی۔ ساڈے کول وی ہیگا 480۔ ہو گئی خالی۔ ہاں، نہیں، ساڈے کول 480 آ، اوہ ایہی کچھ کردا۔ ہل ماڑے جیہے بہتے سٹ دئیے نا، نال ای چنگھیاڑے نکل جاندے آ۔ ایہہ روڑی والی تھاں سی، روڑی والی تھاں ہو جاندی پولی، تے اک اتوں تھوڑا جیہا مینہ پیا، سلی جگہ سی، تے اتوں ٹائر دیاں گڈیاں ہے نہیں، اتوں ٹریکٹر دا اونج ای ایہدا کھاتہ کوئی نہیں اس پورے ٹریکٹر دا ای۔ تہانوں دسی اگے گل، اکو گل بار بار کری گیا، اوہدا کوئی فائدہ؟ پچھاں نوں ہو کے دکھا نا ایتھوں، پچھاں نوں۔ ایہہ بھاویں ٹریکٹر کلا ای پھسا کے بہہ جاوے۔ لڑ پئے جدوں ایہناں نوں، آہ بڑا مسئلہ۔ اک لڑدے پشتو چ دیکھن دا بھورا سواد نہیں آندا۔